الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وآله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وحاكما وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله صلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين لکھ کروڑا ویکھ اداوا باپ دیاں لکھ کروڑا ویکھ اداوا باپ دیاں بھول نہیں سکدا یار وفاوا باپ دیاں لکھ کروڑا ویکھ اداوا باپ دیاں بھول نہیں سکدا یار وفاوا باپ دیاں جو کچھ منگیا سب کچھ ہس کے وار دیتا جو کچھ منگیا سب کچھ ہس کے وار دیتا کدرے لب سن یار سخاواں باپ دیاں کدرے لب سن یار سخاواں باپ دیاں بھول نہیں سکدا یار وفاواں باپ دیاں لکھ کروڑا ویکھ اداواں باپ دیاں بھول نہیں سکدا یار وفاواں باپ
بدولت قائم اج وجود تیرا ماں دی بدولت قائم اج وجود میرا ماں دی بدولت قائم اج وجود میرا ماں دی بدولت قائم اج وجود میرا لیکن اس وچ چل دیاں ساواں باپ دیاں لیکن اس وچ چل دیاں ساواں باپ دیاں بھول نہیں سکدا یار وفاواں باپ دیاں لکھ کروڑا ویکھ عطاواں باپ دیاں لکھ کروڑا ویکھ عطاواں باپ دیاں بھول نہیں سکدا یار وفاواں باپ دیاں اس نو جگ تے کدھر خسارہ نہیں ہوندا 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 ہون جس دے نال دعاواں باپ دیاں ہون جس دے نال دعاواں باپ دیاں بھول نہیں سکدا یار وفاواں باپ دیاں بھول نہیں سکدا یار وفاواں باپ دیاں لکھ کروڑا ویکھ عطاواں باپ دیاں لکھ کروڑا ویکھ عطاواں باپ دیاں بھول نہیں سکدا یار وفاواں باپ دیاں اس نو غم دی دب دا خوف نہیں رہندا اس نو غم دی دکھ دا دب دا خوف نہیں رہندا جس دے سر دے ٹھنڈیاں چھاواں باپ دیاں جس دے سر تے ٹھنڈیاں چھاواں باپ دیاں بھول نہیں سکدا یار وفاواں باپ دیاں لکھ کروڑا ویکھ عطاواں باپ دیاں بھول نہیں سکدا یار وفاواں باپ دیاں اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود آقا نامدار وطن کے تاجدار حبیب پروردگار امام الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء فخر الانبیاء ہادی کل جانے سبل والدہاد چہرے والے واللیدین زلفہ والے جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی بارگاہ اندر اہدیہ درود و سلام دا نظرانہ محبت عقیدت پیش کرنے تو بعد معزز حاضرین و سامعین دوستو بزرگوں بھائیو السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ گرامی قدر حضرات
اج دے جمعہ المبارک دے موقع تے باپ دے حوالے دے نال کچھ عرض کرنا چاہنا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم نے منبر دے تے پہلی سیڑھی تے قدم رکھیا، سرکار نے فرمایا آمین. دوسری سیڑھی تے قدم رکھیا، سرکار نے پھر فرمایا آمین. تیسری سیڑھی تے قدم رکھیا، سرکار نے فرمایا آمین. صحابہ عرض کیتی لجپال آقا آج تو پہلے کدی اے معمول نہیں بنیا، کدی بھی اے موقع نہیں آیا، کدی بھی تسا انج نہیں فرمایا کہ منبر رسول دی پہلی سیڑھی تے قدم رکھو تے تسا فرمایا ہوئے آمین، دوجی تے قدم رکھو تے تسا فرمایا ہوئے آمین، تیجی تے قدم رکھیا تے تسی فرمایا ہوئے آمین. سرکار کی وجہ ہے حضور علیہ السلام نے ارشاد فرمایا صحابہ جدوں میں منبر ول جا رہا سا، منبر دی پہلی سیڑھی تے قدم رکھیا تے میری بارگاہ وچ جبریل آ گئے. جبریل نے آ کے عرض کیتی لجپال آقا بڑا بدبخت ہے وہ انسان جس بندے دے سامنے تہاڈا نامے نامی اسم گرامی لیا جاوے تے او بندہ تہاڈی ذات تے درود و سلام نہ پڑھ سکے. تے سرکار نے فرمایا آمین. حضور نے فرمایا جدوں میں دوجی سیڑھی تے قدم رکھیا تے جبریل امین نے عرض کیتی لجپال آقا بڑا بد نصیب اور بدبخت وہ بندہ ہے جن نے اپنی زندگی دے اندر ماہ رمضان کا مہینہ پایا تے او اس ماہ رمضان دے روزے رکھ کے اللہ دی رضا حاصل نہ کر سکیا. حضور بڑا بدبخت وہ بندہ ہے. حضور نے فرمایا آمین. تیسری سیڑھی پہ جب حضور نے قدم رکھیا، حضور نے فرمایا جبریل امین نے عرض کیتی حضور بڑا بدبخت او انسان، بدبخت بد نصیب او بندہ جن نے اپنے والدین نو بڑھاپے دی حالت دے اندر پایا تے او اپنے والدین دی خدمت نہ کر کے جنت نہ حاصل کر سکیا. حضور نے فرمایا آمین. آج کے جمعہ المبارک کے موقع تے باپ کی شان کے حوالے دے نال کچھ میں چند معروضات عرض کرنا چاہنا، کیونکہ آج کے دور دے اندر بچے بڑے نوجوان اپنے ماں باپ نو آوازاں دیندے نے اور اس انداز دے نال آوازاں دیندے نے کہ بچے اپنے والدین دی بے ادبی کردے نے. جے والدین اپنے بچیاں نو آوازاں دین تے بچے سنتے ہی نہیں. انہاں لوکاں واسطے، انہاں بچیاں واسطے جڑے اپنے والدین دی خدمت نہیں کردے، جڑے اپنے والدین دا کہنا نہیں مندے، حضور علیہ السلام نے انہاں دے بارے کی دسیا. آج دے موقع پہ خصوصاً انہاں واسطے یہ موضوع رکھا گیا، خصوصاً انہاں دوستاں واسطے موضوع رکھا گیا. کئی ایسی احادیث نے، بے شمار ایسی احادیث مبارکہ نے جس کے اندر مشترکہ طور تے، اکٹھے طور تے، جمع طور تے حضور نے والدین دے حوالے دے نال کچھ دسیا،
خود ارشاد فرمایا، لیکن انہوں نے وچوں اج بالخصوص باپ کے حوالے دے نال ذکر کیتا جائے گا۔ سب تو پہلے اللہ دا قرآن پڑھنا ہے، پھر اسی پڑھنے نے مصطفیٰ دے فرمان کہ سانو اللہ دا قرآن کی دستا ہے والدین دے بارے تے اسی کدھر نو جا رہے ہیں، سانو حضور دے فرمان کی دس رہے نے والدین دے ادب دے بارے، اسی کدھر نو جا رہے ہیں۔ آج دے جمعہ المبارک دے موقع تے انشاءاللہ العزیز یا اللہ کا قرآن پڑھا گے یا مصطفیٰ دا فرمان پڑھا گے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا، جنہی میں آیت کریمہ خطبے کے اندر تلاوت کرنے کا شرف حاصل کیتا ہے۔ اللہ اس آیت کے اندر ارشاد فرماتا ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا تہاڈے رب دا حکم اے وے، تہاڈے رب دا آرڈر اے وے، تہاڈا رب چاہندا اے وے کہ عبادت اللہ دی کرو، عبادت دے لائق صرف اللہ ہے، عبادت احکم الحاکمین دی کرو، اللہ رب العالمین دی کرو، تے اپنے ماں تے باپ دے نال اچھا سلوک کرو۔ اتنا ہی سے کا ترجمہ اور اگر سوال کرو اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، فرمایا اگر تواڈے سامنے دوویں انہاں چوں دوویں یا دوواں چوں کوئی ایک بڑھاپے دی حالت سے پہنچ جائے، بڈھے ہو جان، تے تسی کرنا کی ہے؟ اللہ نے حکم فرمایا اُفِّمْ وَلَا تَنْهَرْهُمَا، ماں تے باپ تانوں بڑھاپے دی حالت سے مل جان، تسی زندہ رہے، تسی جوان ہے، تواڈے والدین بڑھاپے سے پہنچ جان، اُفِّمْ وَلَا تَنْهَرْهُمَا، تسی انہاں نوں اف بھی نہیں کہنا۔ اف لفظ کتنا چھوٹا ہے، اللہ فرمایا تسی اف تک نہیں کہنا، کیوں؟ وَلَا تَنْهَرْهُمَا، نہ کہو، اف بھی نہ کہو، یا نہ پھر کریے کی؟ دیکھو اللہ نے قرآن نے کتنا سونا جواب دیتا، اللہ فرماتا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، اللہ فرماتا تسی اف بھی نہ کرو انہاں نوں، بلکہ جدوں بھی انہاں نوں ملو، جدوں بھی انہاں دے کول بیٹھو، جدوں بھی انہاں دے نال گل کرو، جدوں بھی انہاں دے نال گفتگو کرو، اس انداز دے نال گفتگو کرو جویں انہاں تے رحم کرو جویں بچپن چ انہاں نے تواڈے تے رحم کیتا ہے۔ سبحان اللہ، اس طریقے دے نال تسی رحم کرو۔ کیوں کرنا ہے؟ کیونکہ اللہ فرمایا جڑا بندہ اپنے والدین دے اوتے رحم کردا ہے نا، والدین دے نال ادب نال پیش آندا ہے، والدین دے نال اچھی گفتگو کردا ہے، فرمایا کل قیامت والے دن میں اپنے اس بندے تے رحم فرما چھڑاں گا۔ اللہ کا حکم ہے، اللہ کا قرآن ہے، اللہ نے اپنے بندیاں دی بخشش دے وسیلے پیدا فرما چھڑے نے کہ قدم قدم تے اللہ نے اپنے بندیاں واسطے بخشش رکھ چھڑی۔ کیوں رکھی؟ اللہ اپنے بندے دے نال پیار 70 ماواں نالوں ود کے کردا ہے۔ سنو اللہ دا قرآن، ایک باری بلند آواز میں سارے سبحان اللہ بولا تو میں اللہ دا قرآن پڑھا۔ اللہ کریم نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا
تعبدوا الا اللہ پہ فرماتا ہے میری منشائیں دے کہ عبادت تسی میری کرو، عبادت صرف اللہ دی کرو. یا اللہ تیری عبادت بھی کر رہے ہیں. فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین دے نال حسن سلوک کرو، اپنے والدین دے نال نیکی کرو، اپنے والدین دے نال شفقت تے پیار کرو. آسر سجنا کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے اللہ نے جدو اے وحی نازل فرمائی میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے جدو صحابہ دے جمع غفیر دے در کھڑیاں ہو کے اللہ دا حکم سنایا وے کہ اللہ پیا فرماتا وے عبادت صرف اللہ دی کرو تے والدین دے نال نیکی کرو. ایک صحابی رسول کھڑے ہوئے نے، انصاری صحابی کھڑے ہوئے نے، اٹھ کے مصطفیٰ دی بارگاہ دے اندر سلام عقیدت پیش کیتا. جدو سرکار دی بارگاہ دے اندر سلام عقیدت پیش کیتا میں میری سرکار نے سلام دا جواب ارشاد فرمایا ان کی دیا کا جدو بندے دے والدین وصال کر جان، جدو بندے دے والدین اس دنیا فانی تو کوچ کر جان، آقا پھر اپنے او بچہ اپنے والدین دے کس طریقے دے نال نیکی کر سکدا میں، او بندہ اپنے والدین دے نال کس طریقے دے نال نیکی کر سکدا میں. کیا بندہ عبادت وصال اپنے والدین دے نیکی کر سکدا میں؟ میری سرکار نے فرمایا قال نعم، ہاں میرے غلاما ایسے طریقے بھی ہیں نے جنہ طریقے دے نال اپنے والدین دے بندہ نیکی کر سکدا میں. سرکار علیہ الصلوۃ والسلام نے جدو اتنا جملہ بولیا صحابی رسول نے ہاتھ بننے نے عرض کیتی آقا کس طریقے دے نال والدین دے نیکی کر سکدا ہے؟ میرے نبی نے فرمایا اسال اربع، چوں طریقے دے نال نیکی کر سکدا ہے، چوں طریقے دے نال نیکی کر سکدا ہے. اسال اربع، چوں طریقے دے نال اپنے والدین دے بندہ نیکی کر سکدا میں، چوں طریقے دے نال والدین دے سال ثواب کر سکدا میں. صحابہ عرض کیتی حضور سب تو پہلی نیکی کیڑی وے؟ میرے تے تیرے کریم لجپال نبی صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم نے ارشاد فرمایا سب تو پہلی نیکی ہے جدو تیرے والدین دا انتقال کر جاوے، جدو تیرے والدین اس دنیا پانی تو رخصت ہو جان، سب تو پہلی جڑی نیکی کرنی وے، سب تو پہلا جڑا تو حسن سلوک کرنا وے، انہاں چوں سب تو پہلا طریقہ ہے تو اپنے والدین دا جنازہ خود ادا کر لوی. سبحان اللہ. اپنے والدین دا جنازہ خود ادا کرنا ہی. عرض کیتی حضور دوجا طریقہ میری سرکار نے ارشاد فرمایا پہلا طریقہ دے میں حسن سلوک دا بعد از وصال والدین دے اوتے پہلا طریقہ ہے میں تو نماز جنازہ خود ادا کر. آج دے دور دے اندر جنازہ تے کدھرے رہ گیا؟ اگر کوئی مولوی صاحب اپنے اس بندے دے پتر نو کہہ دیں، اس بچے نو کہہ کہ یار تو اپنے باپ نو خود غسل دے، تے بچہ کہتا ہے نا جی نا اے مولویاں دا کام ہے، اے تے مولوی غسل دے بن گئے، مینوں تے پتہ ہی نہیں غسل کیویں دئیدا ہے. میں کہنا سجنا سب تو پہلا حق تیرا وے، سبحان اللہ، سب تو پہلا حق تیرا وے. جدو تیرے باپ دا وصال کر جائے، جدو تیرے باپ دا وصال ہو جائے تو اپنے باپ نو غسل بھی خود دے. جدو غسل دے دے میں تے جدو جنازے دی باری آوے سب تو پہلا حق تیرا وے کہ تو خود اپنے باپ دا جنازہ پڑھا، تو خود اپنی ماں دا جنازہ پڑھا، اگے مصلی امامت دے کھلو جائے. جے نہیں تیرے کول اے کم ہوندا پھر تو اپنے رشتہ داراں دے اندروں ویکھ جڑا کوئی صاحب علم ہوے اونوں اجازت دے چھڈ، پھر او آ کے اپنے والدین دا جنازہ پڑھان. جے تیرے خاندان دے اندر بھی کوئی ایسا بندہ نہ ہوے پھر اپنی محلے دی مسجد دے امام نو کہہ چھڈ کہ او آ کے جنازہ پڑھاوے. لیکن اسی کرنے کی وا اگر سانو نہ بھی آندا ہوے، اگر سانو طریقہ آندا بھی ہوے، اسی آپ نہیں پڑھاندے، اسی کہنے یار مولوی صاحب نو کہہ چھڑ رہے ہیں کہ ساڈے ماں دے پیو دا جنازہ پڑھا چھڈے. میں کہ باپ دی جائیداد دا
مالک تو بنے باپ دی وسارت وراثت دا مالک تو بنے تے جنازہ مولوی پڑھاوے نا نا سجنا جنازہ بھی تینوں ہی پڑھانا پینا وے سبحان اللہ نالے اللہ دے نبی دا فرمانے میں سب تو پہلا حق کے میں سب تو پہلا حسن سلوک دا طریقہ ہے اپنے والدین دا جنازہ تو خود پڑھاویں صحابہ عرض کی بھی حضور دوجا طریقہ کی میں میرے نبی نے فرمایا دوجا طریقہ ہے جب نماز جنازہ پڑھیا جاوے اس کو بعد ساری زندگی تو ہاتھ چوکے الدعاء لہما دعا دی بخشش دی دعا کریا کر دعا واسطے بخشش دی دعا کریا کر الدعاء لہما دعا واسطے بخشش دی دعا منگیا کر اچھا سب تو زیادہ بہترین طریقہ دعا کرنا پتہ کی ہے بندہ نماز پڑھے سبحان اللہ بندہ نماز پڑھے نماز تو بعد ہاتھ چوکے نہ بھی دعا مانگے نا تو نماز کے اندر انہیں اپنے والدین واسطے دعا مانگ لے جب بندہ نماز سے انتا یادی شکل جو بہتا نا پڑھتا نا رب اغفر لی ولی والدیہ وللمؤمنین یوم یقوم الحساب یا اللہ میں بھی بخش دے میرے والدین بھی بخش دے تے جتنے ایمان والے مسلمان تیری بارگاہ جو پہنچ چکے ہیں سارے دی بخشش فرما دے سب تو بہترین طریقہ دعا دا نماز ہے نماز فرمایا الدعاء لہما اپنے والدین دی بخشش دی دعا مانگے اجلی حدیث پاک پڑھ رہے ہیں اس حدیث نو ابو داؤد شریف دے اندر نقل فرمایا گیا حضور نے فرمایا اللہ تعالیٰ جنت دے اندر جدو کسے بندے دا درجہ بلند کر داوے اللہ جدو کسے بندے دا درجہ بلند فرما داوے تے بندہ اللہ دی بارگاہ دے اندر عرض کردا ہے مولا کریمہ نام اس جنت دے اندر رہ کے نیکی کیتی وے سبحان اللہ یا اللہ نام اس جنت دے اندر رہ کے نماز پڑھی وے یا اللہ نام میں روزہ رکھیا یا اللہ نہ کو میں زکات دیتی ہے نہ میں حج کیتا وے یا اللہ میرا درجہ کیویں بلند ہویا وے حضور علیہ السلام نے فرمایا جدو بندہ اللہ دی بارگاہ دے اندر عرض کرے گا اللہ فرمائے گا میرے بندیا تو تے میری بارگاہ سے پہنچ چکی ہیں اے میرے بندیا تینوں تے میں جنت عطا کر دیتی ہے تیری نیکیاں دی وجہ تو لیکن پیچھے جڑا تیرا پتر ہے اج اونے ہاتھ چوک کے تیرے واسطے دعا مانگی وے سبحان اللہ اج تیرے پتر نے تیرے واسطے دعا مانگی وے دو طریقے ہو گئے پہلا طریقہ اپنے والدین کا جنازہ پڑھ اگر تو چاہنے تیرے والدین تو اپنے والدین کے نال حسن سلوک کرے سب تو پہلے تو جنازہ پڑھ دوجا الدعاء لہما اپنے والدین دی بخشش دی دعا منگیا کر صحابہ عرض کی حضور تیجا طریقہ کیڑا ہے سبحان اللہ حضور تیسرا طریقہ کیڑا ہے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جے تو چاہنا ہے تو اپنے والدین دے نال حسن سلوک کرے او کم کر او وعدہ پورا کر جڑا وعدہ تیرے والدین نے اپنی زندگی دے اندر لوکاں نال کیتا سی اپنے والدین دا وعدہ پورا کر دے تیرے والدین نے تیرے باپ نے یا تیری ماں نے تینوں آکھیا سی پتر جدو میرے کول پیسے آون گے میں مسجد نو اتنے پیسے دیواں گا یا میں مدرسے نو اتنے پیسے دیواں گا تیرے باپ کا انتقال ہو گیا تیرے باپ نے وعدہ کیتا سی کہ اللہ مینوں دے اتنے دے میں مسجد نو دے چھڈاں گا لیکن تیرے باپ کا انتقال ہو گیا تیرے باپ کا وعدہ سی تیرے باپ تو بعد ہن تیری ذمہ داری وے جے تو باپ دے نال حسن سلوک کرنا چاہتا ہے او دا وعدہ پورا کر دے سبحان اللہ او دا وعدہ پورا کر دے ہن جڑی چوتھی نصیحت فرمائی حضور نے جڑا چوتھا طریقہ دسیا حضور علیہ السلام نے کمال دا طریقہ میں حضور نے فرمایا پہلا تے اے اپنے والدین دا جنازہ پڑھ میں نال نال ریپیٹ کیتا جا رہا ہوں تاکہ ہم یاد ہو جاوے حضور نے فرمایا پہلا طریقہ
اپنے والدین دا نماز جنازہ پڑھ. دوجا طریقہ انہاں واسطے بخشش دی دعا منگ. تیجا طریقہ جڑا انہاں نے اپنی زندگی دے اندر وعدہ کیتا سی وعدے نو پورا کر. چوتھا طریقہ یہ حضور نے فرمایا جڑے تیرے والدین دے دوست نے, سبحان اللہ, جڑے تیرے باپ دے دوست نے, جڑیاں تیریاں ماں دیاں سہیلیاں نے, فرمایا انہاں نو بھی اس طریقے نال مل, انہاں دے سامنے بھی اس طریقے دے نال ادب نال پیش آ جویں تو اپنے والدین دے سامنے پیش آندا ہوندا ہے. سبحان اللہ. فرمایا والدین دے جڑے دوست نے نا انہاں دے نال بھی اس طریقے نال پیش آ جویں تو اپنے والدین دے نال پیش آنا ہوندا سی. کتنا خوبصورت حضور نے سانو طریقہ دیتا والدین واسطے اصحال ثواب کرنے کا. مل کے بول یار ذرا سبحان اللہ. میرا پہلے وعدہ سی آج دی نشست میں یا اللہ دا قرآن پڑھیں گے یا مصطفیٰ دا فرمان پڑھیں گے. لو جی اگلا فرمان سنو حضور علیہ السلام دا. حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ ایک دفعہ نا سواری تے جا رہے ہیں, سفر کرتے جاندے نے, سفر کردیاں اچانک آپ کی نظر ایک بابے تے بہ گئی. ایک بابا جی تے نظر پہ گئی. حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنی سواری نو روکیا تے سواری تو تھلے آ گئے. کافی دیر بابا جی نہ گلاں کردے رہے. اور تاریخ دے اندر ہوتا ہے, حدیث دے الفاظ نے جدو حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ اس بابا جی دے قریب گئے نا, اس بابا جی دے قریب تے انہاں دے نال جھک کے سلام لیا تے انہاں دے ہاتھ دا بوسہ بھی لے لیا. اتنا اور کافی دیر گفتگو کردے رہے. گفتگو کردیاں تے بابا جی کہنے لگے اے پتر عبداللہ بن عمر مینوں اجازت ہے. تے عبداللہ بن عمر کہنے لگے بابا جی میں کون ہوں تانوں اجازت دینے والا, اپنی مرضی نال آئے سو جویں تہاڈی مرضی. حضور جویں تہاڈی مرضی. بابا جی جان لگے تے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنے غلاموں کو دیکھا تے دیکھ کے فرمایا وہ جڑی سب تو اعلیٰ سواری ہے نا بابے نو دے چھڈو. سواری بھی دے دیتی. فرمایا کلی سواری نہیں, سواری تے جتنا بھی سامان ہے نا ساری چیزاں بھی بابے نو تحفے دی دے چھڈو. جدو حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اس بابے نو سواری بھی دیتی ہے, اس بابے نو تحائف بھی دیتے نے. بابا کی سواری لے کے چیزاں لے کے جا رہے ہیں تے غلامہ عرض کی تھی حضور بابا کون سی, حضور بابا کون سی جنہی تسی اتنی ادب تے احترام کیتا میں. جناب عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اے میرے باپ عمر ابن خطاب دا دوست سی. اے میرے باپ عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دا دوست سی. کون عمر ابن خطاب؟ اے عمر ابن خطاب نے جنہاں نو میرے نبی نے خود رب کو مانگ کے لیا دے, جنہاں نو رب دے کولوں منگیا ہویا میں. تے جدوں جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی بارگاہ جائے نے, میرے نبی دی بارگاہ جائے نے تے مشکت نے بھی مسکرا کے فرمایا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا, تمہیں یارو مبارک ہو عمر ابن
ابن خطاب دا یار سی تے صحابہ علماء عرض کیتی حضور اپنے باپ دے بیٹی دے نال اتنا ادب و احترام کیتا ہے. جناب عبداللہ ابن عمر بول کے کہنے لگے میں نبیاں دے امام دی زبان اقدس چ سنیا وے سرکار نے فرمایا سی اگر تسی چاہندے جے کہ تسی اپنے والدین دے نال حسن سلوک کرو تے سب تو پہلا طریقہ اے وے انہاں دا نماز جنازہ خود ادا کرو انہاں واسطے بخشش دی دعا منگو انہاں دے وعدے نو پورا کرو جڑے انہاں دے یار سجن بیلی دوست جڑے انہاں دے یار سن جڑے انہاں دے سنگی سن انہاں دے نال اس انداز دے نال پیش آو جویں تسی اپنے والدین دے نال پیش آندے رہے ہو سبحان اللہ انہاں دے نال پیش آندے رہے ہو اے جو حسن سلوک اے جو والدین دے نال حسن سلوک تے اج دا نوجوان ماں دیاں سہیلیاں تے کدھرے رہ گئیاں باپ دے دوست تے کدھرے رہ گئے وہ اپنے سکے ماں پیو دے نال چنگا سلوک نہیں کردے. باپ ساری زندگی محنت مزدوری کردا رہندا ہے ساری زندگی لوکاں دے تانے سندا ہے اوور ٹائم لگا کے جمع پونجی جمع کردا ہے کہ میرے پتر دی پرورش اچھی ہو جائے تے پتر اٹھ کے کل نو پتہ کی کہدا ہے اب تے باپ نو تو میرے واسطے کیتا کی ہے تو میرے واسطے کیتا کی ہے اے ساڈے معاشرے دے نے بچے تے او نبی دے دور دے بچے سن جنہاں نے اپنے والدین دا ادب و احترام تے کیتا ہی کیتا انہاں دے دوستاں دا ادب و احترام بھی کر چھڑیا مل کے بولی یار ذرا سبحان اللہ سن حضور دا فرمان حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ ایک او عبداللہ ابن عباس ہے جنہاں دے واسطے میرے نبی نے خود ہاتھ اٹھا کے دعا مانگی سی حضور نو فخر ہے اس عبداللہ ابن عباس تے رئیس المفسرین حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ تفسیر ابن عباس کے اندر فرماتے نے آپ فرماتے نے حضور نے فرمایا جیڑا بندہ اپنے والدین دے نال حسن سلوک کردا ہے جیڑا بندہ اپنے والدین دی خدمت کردا ہے پیار کردا ہے والدین دی خدمت کردا ہے محبت کردا ہے والدین دا ہر حکم مندا ہے فرمایا تے رات نو اس حالت دے اندر ستا کہ اون دے والدین اون دے راضی نے سارے بولو یار ذرا سبحان اللہ پھر بولو ذرا سبحان اللہ اس حالت دے اندر ستا کہ اون دے والدین اون دے راضی نے تے اٹھیا بھی اس حالت چ کہ اون دے والدین اس بندے تے راضی نے حضور نے فرمایا اللہ تعالی اس بندے واسطے جنت دے 2 دروازے کھول چھڑدا ہے سبحان اللہ کنے دروازے کنے واسطے جندے تے والدین راضی نے کنے واسطے سارے بولو جندے تے والدین راضی نے فرمایا اللہ تعالیٰ اس بندے واسطے جنت دے 2 دروازے کھول چھڑدا ہے جندے تے اون دے والدین راضی ہون. حضور نے فرمایا حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اگر بندے دے ماں باپ دوویں یا دوواں چ کوئی ایک ناراض ہے اور او بندہ ستا بھی اس حالت چ کہ اون دے والدین ناراض نے ماں یا باپ دوواں چ ایک ناراض ہے تے فرمایا صبح جدوں اٹھدا ہے نا اللہ تعالیٰ اس بندے واسطے جہنم دا ایک دروازہ کھول چھڑدا ہے جے دوویں ناراض نے پھر دوویں دروازے کھول چھڑدا ہے. اے حضور نے تائید فرمائی ہے انہاں واسطے کہ جڑے اپنے والدین دا حکم نہیں ماندے جڑے اپنے والدین تے نیکی نہیں کردے جڑے اپنے والدین دا ادب و احترام نہیں کردے. سن حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس بندے تے اون دے والدین راضی نے نا جس بندے تے اس بندے دے والدین راضی نے فرمایا انہاں تے اللہ بھی راضی ہے سبحان اللہ. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس بندے تے انسان دے والدین راضی نے فرمایا اس بندے تے اللہ بھی راضی ہے
میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بھی راضی ہوں تے فرمایا جدے دے والدین ناراض نے اودے تے میں بھی ناراض ہاں میرا اللہ بھی ناراض ہے تے خود اندازہ لا لے جدے نال اللہ بھی ناراض ہو جاوے اللہ دا رسول بھی ناراض ہو جاون فرمایا اس بندے دا ٹھکانہ جہنم ہے تے جدے دے والدین راضی نے اس بندے نو اللہ جنتاں دا سردار بنا چھڑدا اللہ جنت دا سردار بنا چھڑدا ایک اللہ دے نا بہت بڑے ولی ہوئے نے جنہ دا نام سی حضرت فقی ابو اللہ سمرقندی رحمت اللہ تعالی علیہ آپ فرماتے ہیں آپ نے نا ایک کتاب لکھی اس کتاب کے اندر نا ایک بڑی خوبصورت بات لکھتے ہیں آپ کہتے ہیں بچے واسطے ایک چیز ضروری ہے بچے واسطے ایک چیز بہت ضروری ہے کہ بچہ اپنے والدین کے قریب بیٹھے بچہ اپنے والدین کے قریب بیٹھے ماں زندہ ہے باپ زندہ ہے پتر کی عمر 80 سال بھی ہوگی نا وہ پھر بھی اپنے ماں پیو واسطے پتر ہی ہے بچہ ہی ہے بچہ ہی ہے پاویں 80 سال کی عمر کا بابا ہے نا اگر ان کے والدین زندہ نے تے انہوں چاہیے کہ اپنے ماں پیو دے کول جا کے بیٹھے کچھ انہاں دے کولوں سنے پیار دیاں گلاں تے کچھ انہاں دے سامنے عرض بھی کرے تے فرمایا بچیاں نو چاہیے کہ اپنے والدین دے قریب بیٹھن انہاں دی سن تے اودوں تک بولن نہ جنی دیر تک ان دے والدین نو اجازت نہ دین جنی دیر تک والدین خود نہ کہن کہ پتر ہن تو بھی کچھ بول لے تو بھی دس تینوں اسی تیرے مشورہ کر رہے ہیں تینوں گل دس تو کچھ بول فرمایا بچے نو چاہیے کہ اپنے والدین کی اجازت نہ گفتگو کرے تو فرمایا بچہ جدو اپنے باپ یا ماں نال چلے نا گلی دے اندر حضور نے فرمایا بچے نو چاہیے اس چلن دے بھی کچھ آداب دس چھڑے سبحان اللہ بلند آواز نال بول ذرا سبحان اللہ حضور نے فرمایا جدو تو اپنے والدین دے نال گلی دے اندر چلے صحابہ عرض کیتی حضور اگے چلیے فرمایا نہیں عرض کیتی حضور سجے ٹریے فرمایا نہیں عرض کیتی حضور کھبے ٹریے فرمایا نہیں حضور کتھے ٹریے فرمایا تیرے والدین اگے ہون تو پیچھے پیچھے ٹریا کر سبحان اللہ تو اپنے والدین دے پیچھے پیچھے ٹریا کر حضور نے فرمایا جدو کوئی تیرا والد یا تیری والدہ تیرے نال گل کرن انہاں دی گل سنن واسطے تھوڑا جا قریب ہو گیا تے گل سنن تو بعد پھر واپس پیچھے مڑ گیا سبحان اللہ حضور نے اپنے والدین دے سامنے چلن دے انداز بھی دس چھڑے نے اللہ کریم نے فرمایا اف ولا تنہرہما تو اپنے والدین دے سامنے اف بھی نہ کر والدین دے سامنے اف بھی نہ کر وقل لہما قولا کریما فرمایا جدوں بھی تو اپنے والدین دے نال گل کرنی ہے بڑی شفقت تے بڑی پیار تے بڑی عقیدت تے بڑی محبت تے بڑی رحم دلی دے نال گل کریا کر کیوں کرنی ہے انہاں نے تیرے واسطے بڑیاں تکلیفاں سہیاں نے او تیری ماں جن نے 9 مہینے تینوں پیٹ دے اندر رکھیا جن نے تکلیفاں تے تکلیفاں برداشت کیتیاں اس ماں نو بھی اللہ نے حکم فرما چھڈیا نی ماں میں تیرا بلند مقام کر چھڈیا وے میں اپنی جنت تیرے قدماں دے اندر لے آندی وے تیرا پتر تیری خدمت کردا وے سمجھ لوی اپنی جنت نو راضی پیا کردا وے اپنی جنت دی خدمت پیا کردا وے اگر تیرا پتر تیری نافرمانی کردا وے تو دے واسطے بد دعا نہ کری تو دے واسطے ہمیشہ ہدایت دی دعا ہی کردی رہی سبحان اللہ ماں کا کلیجہ خدا دی قسم اتنا ہوتا ہے ماں کبھی اپنے پتر واسطے بد دعا نہیں کردی یہ ایک فطرتی عمل ہے ایک اللہ تعالیٰ دی طرفوں ہے ماں کبھی اپنے پتر واسطے بد دعا نہیں کرے گی اگر پتر گستاخ بھی ہوئے نا پتر جتنا مرضی گستاخ ہوئے تو ماں یہ کہے گی یا اللہ میرے پتر کو ہدایت عطا فرما دے ماں ہمیشہ یہ گل کرے گی حضور علیہ السلام نے جڑا
حکم فرمایا والدین دی خدمت دا۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے تے اس دا باپ راضی ہوئے، بالخصوص باپ کے موضوع تے علم راجم ہے، انشاءاللہ اگلا جمعہ ماں دی عظمت تے پڑھایا جائے گا۔ باپ دی عظمت سنو، اگلے جمعہ انشاءاللہ العزیز ماں دی عظمت تے بھی کوئی گفتگو کی جائے گی۔ حضور نے فرمایا اے سونے تے سچے او الفاظ نے جڑے میرے نبی نے اپنی زبان چوں خود کڈے۔ سبحان اللہ، بلند آواز نہ بولو ذرا سبحان اللہ۔ کہ حضور دی بولی سارے جاگن والا مٹھی، سبحان اللہ۔ حضور دی گفتگو، حضور دے ارشاد سارے جاگن والا مٹھے۔ اگر میرے کو پوچھو میں تے جی کہنا نا مٹھیاں مٹھیاں بولیاں مٹھڑے ڈول دیا، مٹھیاں مٹھیاں بولیاں جدا جدا دے کیتا ہے کہ حضور دیاں بولیاں بڑیاں مٹھیاں نے۔ کیندا کیتا بھائی سارا دا کیتا ہے۔ پھر اسی انداز نال جن ہاتھ بلند کیتے نے ایویں اپنی آواز نوں بھی چکو، ایک محفل دا ماحول بناؤ۔ مٹھیاں مٹھیاں بولیاں مٹھڑے ڈول دیا، مٹھیاں مٹھیاں ماشاءاللہ ماشاءاللہ، مٹھیاں مٹھیاں بولیاں مٹھڑے ڈول دیا، کنا دے وچ رہندیاں نے رس کھول دیا۔ حضور نے فرمایا جس بندے دے اس دا باپ راضی ہوئے، جندے دے دا باپ راضی ہوئے، فرمایا اس بندے تے اللہ بھی راضی ہو جاندا وے۔ جس تے اس دا باپ ناراض ہوئے اس بندے تے اس اللہ بھی ناراض ہو جاندا وے۔ پھر میں اسے واسطے کہنا نا باپ ہے یارو کرما والا، باپ ہے یارو کرما والا، تے گھر دا نور اجالا، زندگی وچ او ڈولن نہیں دیندا، تے باپ ہے حوصلے والا، زندگی وچ او ڈولن نہیں دیندا، تے باپ ہے حوصلے والا۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں حضور علیہ السلام نے فرمایا اگر تسی چاہتے ہو کہ اللہ بھی تو ہاڈے تے راضی رہے، اللہ دا رسول بھی تو ہاڈے تے راضی رہے، تسی انج کریا کرو رات نو جدو سومن لگے ہو اپنے باپ دے کول بیٹھیا کرو، رات نو سومن تو پہلے اپنے باپ دی خدمت دے اندر حاضر ہو جایا کرو، تے جا کے باپ دے نال مٹھیاں مٹھیاں گلاں کریا کرو، باپ دے نال مٹھیاں مٹھیاں گلاں کریا کرو۔ حضور نے فرمایا جدو تسی باپ دے نال مٹھیاں مٹھیاں گلاں کرو گے تے اس انداز دے نال سو جاؤ گے کہ تہاڈا باپ تہاڈے تے راضی ہے، تے جدو صبح اٹھو گے ساری رات اللہ دے رحمت دے فرشتے تہاڈے تے رحمتاں نازل کردے رہن گے، رحمتاں دے فرشتے اللہ دی رحمت دے فرشتے رحمتی نازل فرما دے رہن گے۔ گرامی قدر حضرات اج دا پتر جدو باپ مر جاندا وے پھر اپنے سر دے اوتے ہاتھ ماردا وے کہ کاش ساڈا باپ اج زندہ ہوندا، ماں دا جدو وصال ہو جاندا وے پتر نکرا چ لگ لگ کے روندے نے کہ کاش ساڈی ماں ساڈے کول اج زندہ ہوندی، سانو حوصلہ دیندی، سانو دلاسا دیندی۔ میں کہنا سجنا او تیرا باپ جڑا زندگی دے اندر 100 روپے دیاں منتاں تیرے سامنے کر رہا اپنی ایک ایک جُتی واسطے ترس رہا وے، اج تو رونا وے اگر اوہی خدمت اوہی 100 روپے اوہی کو 1000 روپے اوہی اپنی
زندگی دی کمائی تو اپنے باپ نو دے چھڑ دا تیرا باپ اج صحیح سلامت تیرے واسطے ہاتھ چوک کے دعا منگدا یا اللہ میرے پتر دی کمائی دے اندر برکت عطا فرما دے ساری زندگی باپ تیرا 100 دے نوٹ دے پیچھے ترسدا رہیا اج جدوں باپ دا وصال ہو گیا تو اپنے سارے خاندان دے رشتہ دار والیاں نو اکٹھیاں کر کے مرغ تے مسلم پہ کھوانا میں نالے لاکھ روپے تے 2 لاکھ تے 10 لاکھ دو ختم تے دلواریاں میں او تو تینوں حیا نہیں آیا جدوں باپ نے 100 دے نوٹ دے پیچھے تیریاں منتاں کیتیاں پتر مینوں 100 روپیہ چاہیدا وے پتر مینوں دوائی چاہیدی وے مینوں دوائی لیا دے نہ سجنا او سمندا نہ لو او تے جے تو خدمت کر لیندا اج لاکھاں دی لوڑ نہیں سی تھوڑا جا ختم دوا چھڑدا اللہ بخشش فرما چھڑنی سی اودوں باپ تیریاں منتاں کردا رہیا اس دور دے اندر باپ نے تیریاں منتاں کیتیاں پتر تینوں رب دا واسطے 100 دا نوٹ دے دے میں دوائی لے کے آنی ہے اودوں تو باپ نو بڑی حقارت دی نظر نہ ویکھدا رہیا اج تیرے باپ دا وصال ہو گیا تے کہندے نے واہ جی واہ چودھری صاحب نے 10 لاکھ روپیہ لا چھڈیا پیو دے ختم تے میں کہا او 10 لاکھ نالوں اودوں جے تو خود جُتی لے آ گئے پا چھڑدا نا باپ دے پیریں تے اس 10 لاکھ نالوں جُتی چنگی سی سبحان اللہ باپ نے خوش ہو جانا سی نا خوشی دے اندر آگے باپ نے ہاتھ چک کے دعا کر چھڑنی سی تیرا بیڑا پار ہو جانا سی لیکن افسوس افسوس صد افسوس ساڈا معاشرہ بہت ہی دور جا چکے ہیں والدین کی خدمت کو نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا معراج دی رات میرا ایک ایسی قوم دے قریب دی گزر ہویا صحابہ نے کہتی حضور قوم کیسی سی فرمایا جنہاں نو اننا اگ دے درخت نے درخت اگ دے تے انہاں درختاں میں شاخاں دے نال الٹا لٹکایا ہوا ہے الٹا لٹکایا ہے حضور نے فرمایا میں جبریل کو پوچھا کہ بھئی اے کون لوگ نے جبریل امین عرض کردے نے کملی والیا اے او لوگ نے تہاڈی امت تے او لوگ نے جڑے اپنی زندگی دے اندر اپنے باپ نو گالاں کڈ دے ہوندے سن جڑے اپنے باپ دے سامنے زبان درازی کردے سن جڑے اپنے باپ نو ساری زندگی گالاں کڈدے رہے باپ نو کہندے رہے تو ساڈے واسطے کیتا کی ہے اے او لوگ نے حضور نے فرمایا میں ایسی قوم دے کولوں بھی گزریا جنت دے اندر ایک تخت لگا ہوا ہے اور اس تخت دے اوپر لوگ بیٹھے نے اس تخت دے اوپر لوگ بیٹھے نے حضور نے فرمایا میں جبریل نے پوچھا جبریل او لوگ دے او سن جڑے اپنے باپ تے ماں دی نافرمانی کردے سن جبریل آ لوگ کنے نے جب جبریل امین نے حضور دی زبان اقدس جو جملہ سنیا تے جبریل امین ہاتھ جوڑ کے عرض کردے نے حضور اے تہاڈی امت او لوگ نے جنہاں نے اپنی زندگی دے اندر نمازاں بھی 5 پڑھیاں نے ہر سال رمضان دے روزے بھی 3 رکھے نے اللہ نے طاقت دتی حج بھی کیتا وے جے او صاحب زکات سن انہاں نے زکات بھی ادا کیتی وے حضور دے نال نال اپنے والدین دی فرما برداری بھی کردے رہے اپنے والدین دی فرما برداری کردے رہنے حضور نے فرمایا انہاں لوکاں دے جدوں قریب دی گزریا وا میری سواری گزری وے او سارے بندے اٹھ کے کھڑے ہو گئے نے تے میرا استقبال کیتا وے میرے نبی فرمایا او جنتی لوگو اللہ نے تہاڈے تے جڑا انعام دتا وے تہانوں والدین دی خدمت کرنے دا صلہ عطا فرما چھڑیا والدین دا صلہ خدمت دا صلہ عطا کر چھڑیا گرامی قدر حضرات حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر ایک بندہ حاضر ہویا نوجوان لڑکا آج بالخصوص انہاں بچیاں واسطے جڑے صاحب روزگار نے جڑے کوئی کام شام کردے نے تے کچھ محنت کر کے تے اپنی محنت لیا کے نا اپنے گھر کوئی کمائی کر کے لے کے آندے نے نا بالخصوص انہاں دوستاں واسطے اے روایت میں یہ سمجھنا اے گناں دیا کھڑکیاں نہیں اپنے دل دیا کھڑکیاں نو کھول کے اس روایت نو سماعت کرو کاش کہ تیرے دل میں اتر جائے کھری بات انہاں لفظاں نو اپنے دل تے لکھ کے لے جاؤ
خدا دی قسم اگر کوئی اس محفل دے اندر باپ دا بے ادب بیٹھا ہے نا، ماں دا بے ادب بیٹھا ہے، جا کے انہیں توبہ کر لی نا، اللہ دے کولوں بھی توبہ کی تھی، اپنے ماں باپ دے سامنے جا کے معافی مانگ لی، خدا دی قسم سارے دا بیڑا پار ہو گیا جی۔ حضور دی بارگاہ دے اندر نا ایک نوجوان آیا، آ کے نا عرض کردا ہے کملی والیا دیکھو نا میں سارا دن محنت کرنا، مزدوری کرنا، تے جدوں میں پیسے لینا ہوا نا، پیسے لے کے میں اپنے باپ نو امانت دی طور تے کھڑانا، باپ نو دینا نہیں امانت دینا، تے باپ میرا خرچ لیندا ہے، باپ خرچ کردا ہے۔ حضور میرا دل دکھدا ہے، حضور میرا دل دکھدا ہے۔ اس حدیث نو تفسیر کشاف کے اندر اور الزواجر کے اندر علامہ ذہبی رحمۃ اللہ تعالی علیہ نے لکھیا اور دیگر مفسرین نے لکھیا، جب حضور نے سنیا نا اس نوجوان نے آ کے اپنے باپ کی شکایت کی تھی حضور کے سامنے، میرے نبی نے فرمایا جا نوجوان اپنے ابن کو بلا کے لے کے آ، اپنے باپ کو لے کے آ۔ نوجوان بڑا خوش ہویا کہ حضور نے میری درخواست مانی تے حضور میرے ابے دی کلاس لین گے، میرے ابے دی کلاس لگان گے، حضور میرے ابے تے ناراض ہون گے۔ منڈا دوڑدا گیا جا کے اپنے باپ کو کہدا ابا جی تانوں حضور بلا رہے ہیں۔ تانوں کون بلا رہا ہے؟ اج مزہ لیجیے نہ، تسی وہ مزہ ہی نہیں دے رہے یار، سبحان اللہ تے بولو کوئی محفل اندر روحانیت ہے۔ مینوں پتہ لگے کہ میں جاگدے بندے نہیں بیٹھا تقریر کر رہے ہیں۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جائے اپنے والد نو لے کے آ۔ چلو نوجوان لڑکا چل دیا اپنے باپ کی خدمت دے اندر حاضر ہویا، جا کے کہنے لگا ابا جی چلیے، ابا جی چلیے، پتر کتھے جانا ہے؟ ابا جی تہانوں حضور بلا رہے ہیں۔ اگر میرے کو پوچھو او منڈا جا کے کہندا ہے ابا جی شہر مدینے چلیے، شہر مدینے چلیے، جت رحمت باجا ماریا، شہر مدینے چلیے چلیے، شہر مدینے چلیے، جت رحمت باجا ماریا، عرش تو شانہ اونچیا اونچیا، عرش تو شانہ اونچیا، میرے مدنی دے جدو باپ نے سنیا میرا پتر کہہ رہا کہ ابا جی تہانوں حضور بلا رہے ہیں، تے باپ نے اپنی لاٹھی پھڑی میں تے باپ لاٹھی ٹیک دیا نالے مصطفیٰ دی بارگاہ چ جا رہا وے، نالے اس باپ نے دل دے اندر ایک جملہ بولیا وے، اپنے دل دے اندر ایک خیال پیدا کیتا وے، تے جدو خیال پیدا کیتا فنازل جبریل، ادھر جبریل امین میرے نبی دی بارگاہ دے اندر حاضر ہو گئے، آگے ہاتھ جوڑ کے عرض کی السلام علیکہ یا سیدی یا رسول اللہ، السلام علیکہ یا سیدی یا حبیب اللہ۔ جدو حضور دی بارگاہ دے اندر جبریل امین آئے نے، میرے نبی فرمایا جبریل کیویں آیا وے؟ عرض کیتی حضور جڑا غلام تہاڈی بارگاہ چ گیا وے اپنے باپ نو لے کے آ رہا وے، حضور جدوں بابا تہاڈی خدمت دے اندر حاضر ہو جاوے، جدوں بابا آوے اس بابے نو پوچھنا ہے کہ اے بابا مینوں او گل تے دس جڑی تو ہجے دل چ سوچی وے، تیرے کناں وی گل نہیں سنی وے، او گل مینوں تے دس جیڑی گل تیرے دل دے اندر آئی وے، تیرے کناں نے بھی ہجے نہیں سنی وے۔ حضور نے فرمایا ٹھیک ہے، ادھر بابا چل دیا جدو مسجد دے اندر قدم رکھیا، میرے نبی نے فرمایا بابا جی آ گئے ہو؟ عرض کیتی حضور پیغام تو ہاٹا ہوئے، میری کی میں جھال میں نہ آیا ہوں۔ میرے نبی نے فرمایا بابا جی دسو کہ میں آئے جے؟ عرض کیتی حضور میرا پتر نے تو ہڈی بارگاہ دے اندر میری شکایت لگائی میں۔ میرے نبی نے فرمایا بابا جی ہن باقی گلاں بعد چوں
سوچ دیا میری بارگاہ جا رہے ہو. جب بابے نے اتنا جملہ سنیا بابے دی اکھاں چوں آنسو جاری ہو گئے تے بابا کہتا ہے الحمدللہ رب العالمین. یا اللہ تیرا شکر ہے. میرے نبی نے فرمایا بابا جی نانا مینوں او گل دسو جڑی تسی اپنے دل دے اندر سوچ دے آئے گے. بابے دی اکھاں چوں آنسو جاری ہو گئے. بابا رو کے کہنے لگا حضور میں تے اللہ دا شکر بیان ادا کرنا وا. اللہ نے سانو سچا نبی عطا فرمایا وے. اللہ نے سانو او نبی عطا فرمایا وے جڑا دل دیاں وی جانن والا وے. جڑا نبی دل دیاں وی بجھن والا وے. جڑا نبی دل دیاں وی گلاں نوں جاندا وے. میرے نبی نے فرمایا بابا جی انہاں غلاماں دے مجمع دے اندر دسو تے صحیح دل دے اندر کی سوچیا سی. بابا جی نے جو ہاتھ بنے تے رو کے عرض کردے نے لجپالا کا میں سوچنا ہے پیا سا حضور اج میرا پتر جوان ہو گیا وے. اج میرے پتر دے کول مال و دولت بھی آ گیا وے. اج میں کمزور ہو گیا ہاں. اج جی میں اودے پیسے خرچ کری لینے اونے تو ہاڈی بارگاہ دے اندر شکایت لا چھڈی وے. حضور ایک ویلا او وی سی جدوں میں مالدار سا میرے جسم دے اندر طاقت سی میرا بچہ کمزور سی بچپن دی حالت دے اندر سی. حضور کچھ کر نہیں سی سکدا. حضور چل بھی نہیں سی سکدا. حضور میں اپنی انگل دے نال پکڑ کے اس بچے نو چلنا سکھایا. حضور جو بھی زبان چوں کڈدا سی میں اپنی محنت مزدوری سے ادا کر کے اپنی دنیا دے جس مرضی کونے جو منگدا سی میں لیا کے اس بچے نو بھی دے دینا سا. حضور اس بچے نے پھر بھی تہاڈی بارگاہ دے اندر شکایت لا چھڈی وے. میرے نبی نے فرمایا بابا جی پھر کی سوچیا. عرض کیتی حضور میں سوچنا پیا سا ویکھو نا یہ بچہ نکا سی میں انہوں چلنا بھی سکھایا وے. انہوں اج اس مقام تے پہنچا چھڈیا وے کہ بابا جی حضور بچہ کما رہا وے. حضور کل ایک ویلا آیا سی جدوں میں جوان سا یہ بچہ چھوٹا سی ایک کمزور سی میں طاقتور سا. انہیں میری کمائی نوڑا چھڑیا. اس بندے نے میری کمائی دے وچوں وافر خرچ کیتا وے. حضور میں پھر بھی پریشان نہیں سی ہویا. حضور جدوں اج ویلا آ گیا وے اے بچہ مالدار ہو گیا وے. اے بچہ طاقت والا ہو گیا وے. میں کمزور ہو گیا وا. جی میں اج اس بچے دے پیسے تھوڑے جے خرچ کر لینے. حضور اس بچے نے غصہ کر لیا. میرے نبی نے فرمایا میرے نبی دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے. ہن تاریخ دے الفاظ نے علامہ ذہبی رحمت اللہ تعالی علیہ نے لکھیا اور دیگر علماء نے لکھیا جدوں میرے نبی دی زبان اقدس نے میرے نبی نے جدوں اس پتر دی اس بابے دی گل نو سنیا میرے نبی نے فرمایا او منڈیا کی پیا کرنا وے تو اپنے باپ نو ناراض پیا کرنا وے. تاریخ دے الفاظ نے میرے نبی اپنی مسند تو کھڑے ہوئے نے جا کے بچے دے گریبان نو پکڑیا تے پکڑ کے کہنے لگے او نوجوانا سن لے جڑی تو گل کرنا چاہنا وے او تینو جواب میں دے چھڈنا وا. میں نبیوں دا امام ہو کے تینو حکم دینا وا اج تو بھی اپنے باپ دا وے. تیری جان بھی تیرے باپ دی وے. تیرا مال بھی تیرے باپ دا وے. جدوں دل کرے جتھے دل کرے جو دل کرے خرچ کر سکدا وے. تیرا باپ جدوں دل کرے جو دل کرے جتھے خرچ کرے جنہ دل کرے تیرا مال خرچ کر سکدا وے. تو انہوں پوچھ نہیں سکدا. تے بابے دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے تے بابا مصطفیٰ دے در اقدس جو نالے واپس جا رہا وے نالے میرے نبی دی ذات دا شکریہ ادا کر رہا وے. نالے بابا کہندا یا کا صدا وسدا ربے تیرا دوارا یا رسول اللہ صدا وسدا ربے تیرا دوارا یا اللہ میں دعا کرنا جڑا جڑا بھی بیلی مصطفیٰ دی ذات نو پکاردا پیا وے جڑا جڑا بھی بیلی محبت دے نال حضور دی ذات نو آوازاں پیا ماردا وے یا اللہ میں دعا کرنا وا اگر والدین زندہ نے او اپنے والدین دے نال ایک باری تیرے روضے تے آوے. جنہاں دے والدین اس دنیا فانی تو رخصت کر دے نے یا اللہ میں اس بندے واسطے دعا کرنا وا تینو تیرے نبی دی رحمت دا واسطہ ہی
اس بچے دے والدین دی بخشش فرما دے میرے نال مل کے پڑھ لو صدا وسدا نبی تیرا دوارا یا رسول اللہ صدا وسدا نبی تیرا دوارا یا رسول اللہ جتھے ہو گئی غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہو گئی غریباں دا گزارا یا نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وآلہ وسلم نے ارشاد فرمایا سن نوجوانا تیرا باپ جدو دل کرے تیری کمائی جو خرچ کر سکتا ہے تو اپنے باپ کو پوچھ نہیں سکتا کیوں؟ کیونکہ جس انداز نال تیرے باپ نے تیرے واسطے تکلیفاں سہیاں تو تے اپنے باپ نے انہاں تکلیفاں دا حق بھی نہیں ادا کر سکتا اپنے باپ نے تکلیفاں دا حق نہیں ادا کر سکتا حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بچہ اپنی ماں دی پیشانی دا بوسہ لیندا ہے کادا بوسہ لیندا ہے پیشانی دا ایسے ماں دی پیشانی دا بوسہ لیندا ہے اپنے باپ دے ہتھاں دا بوسہ لیندا ہے ماں دی پیشانی دے باپ دے ہاتھ بوسہ لیندا ہے صحابہ نے کیتی حضور پہ فرمایا کل قیامت دا دن ہوے گا نفسا نفسی دا عالم ہوئے گا ہر بندہ ہائے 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 کرتا ہوئے گا فرمایا اس قیامت والے دن جہنم تے اس بندے کے درمیان او جڑا ماں دی پیشانی دا بوسہ لیا ہوئے گا نا دیوار بن کے کھڑا ہو جائے گا آپ میرے نبی نے اپنی امت دے نوجواناں نو اپنی امت دے پتراں نو والدین دا ادب دسیا کہ ماں دا ادب ہے باپ دا ادب ہے تے ساڈے اس معاشرے دے نوجوان ساڈے اس معاشرے دے جڑے ہیں نے پڑھے لکھے نوجوان خدا دی قسم ممبر رسول تے بیٹھا اتنا بے ادب والدین دا ان پڑھ نہیں ہوندا جنہ پڑھیا لکھیا ہوندا باپ تے کہندا نا میں اپنے پتر نو پی ایچ ڈی کروا لی میں فلاں ایوارڈ دواتا میں فلاں نو ڈگری کرواتی لیکن اس ڈگری دا کی فائدہ کہ جڑا پتر اپنے والدین واسطے ہاتھ چک کے دعا بھی نہ کرنا جاندا ہوئے 1980 یا 1985 غالباً اس کے قریب فیصلہ آباد دا ایک بندہ فوت ہو گیا انہیں اپنے پتر نو نا اتنا پڑھایا کہ وہ بچہ انگلش کا ماہر ہو گیا اور بعد ممالک سے انگلینڈ یورپ وغیرہ جا کے نا انہیں تعلیم حاصل کی تھی اس بچے کا نا باپ فوت ہو گیا جنازہ تے وہ پہنچ نہ سکیا 2-3 دن بعد آیا تے بچہ بڑا غمگین بس آخری بات 1-2 منٹ کے اندر میری گفتگو مکمل بچہ بڑا غمگین آگے کہنے لگا یار باپ کے جنازے نال تے میں حاضر نہیں ہو سکیا چلو مینوں باپ دی قبر تے لے چلو جڑے دوجے رشتہ دار سن نا اس بچے نو باپ دی قبر تے لے گئے جدو باپ دی قبر تے گئے نا ہن اس بچے نے کیتا کی سارے بندے قبر تے کھلو کے ہاتھ چک کے دعا مانگ رہے ہیں او بچہ ان ہاتھ بن کے کھلوتا ہے کافی دیر کھلوتا ہے ایک بندہ بول کے کہنے لگا یار اتنی دوروں آیا ہے سانو کیا باپ دی قبر کم از کم ہاتھ چک کے دعا تو مانگ او بچے دے جڑے جملے سن نا بچے دی اکھاں چ آنسو جاری ہو گئے بچہ رو کے کہنے لگا میرے دسو دعا منگا کی میرے باپ نے ساری زندگی مینوں دین سکھایا ہی نہیں میرے باپ نے تے ساری زندگی مینوں دنیا میں رکھیا نا ہن ایتھے کھلو کے میں کوئی عربی عبارت تے پڑھ نہیں سکدا میں کوئی ہاتھ چک کے دعا تے مانگ مینوں پتہ ہی نہیں دعا ہے کی میرے کو فزکس سن لو کیمسٹری انگلش جنی مرضی سن لو میں سنا دیاں گا انگلش دی جو مرضی سن لو جے تے انگلش کام آئے گی تو میں سنا دینا کہنے لگے نہیں ایتھے تے یا اللہ کا ذکر کام آئے گا یا مصطفیٰ دے فرمان کام آنے گے بچہ رو کے کہنے لگا میں کی کراں
میں باپ واسطے دسو کی کراں؟ میں باپ نو چنگا سمجھا یا باپ نو بھڑا سمجھا؟ اس باپ نے تو ساری زندگی مینوں دین سکھایا ہی کوئی نہیں. کم از کم اپنے بچوں نو اتنا کو دین سکھاؤ کل ساڈیاں قبراں تے کھڑے ہو کے ہاتھ چک کے دعا منگن جو کے ہو جان، سانو غسل دین جو کے ہو جان، ساڈا جنازہ خود پڑھان جو کے ہو جان. اے پتر دا حق ہے والدین دے اوتے کہ غسل پتر دے، جنازہ پتر پڑھاوے خود، قبر چ پتر خود اتارے. بڑے مقدرہ والے ماں باپ نے، بڑے مقدرہ والے باپ نے. میں خراج عقیدت پیش کرنا انہاں باپاں نو، انہاں والدین نو جنہاں نے اپنے بچیاں نو کم از کم دین سکھا لیا ہے. تے ساڈا معاشرہ ایک بندے تے 4 پتر نے نا، 4 پتر، 3 پتر ذہین نے تے ایک تھوڑا جا کم ذہین ہے. اور جڑے 3 پتر ذہین نے نا انہاں نو اسی سکول دی تعلیم ول پا چھڈنے ہیں، تے جڑا کم ذہین ہوندا ہے نا اونوں اسی یار انہوں مولوی بنا چھڈنے مولوی. تے کل نو او جڑے ذہین ہے کوئی انجینئر، کوئی ڈاکٹر، کوئی کچھ او تینے قبر تے کھلوتے ہوندے نا، تے او جڑا کم ذہین ہوندا ہے نا جنوں اللہ دے دین واسطے چنیا ہوندا ہے او باپ دا جنازہ بھی پڑھا رہا ہوندا ہے. سبحان اللہ. او باپ دی قبر تے کھلو کے قرآن دی تلاوت بھی کردا ہوندا ہے. او باپ واسطے سورہ ملک بھی پڑھدا ہے، باپ واسطے سورہ رحمان بھی پڑھدا ہے، باپ واسطے سورہ یاسین بھی پڑھدا ہے. میں کہ یار سجنا ہن فیصلہ تو خود کر. چنگے او اے نہ سمجھو کہ میں دنیا کی تعلیم کے خلاف ہوں. ٹھیک ہے وہ بھی کراؤ، انجینئر بناؤ، ڈاکٹر بناؤ، پائلٹ بناؤ، جو مرضی بناؤ، لیکن او دے نال خدا را قرآن دا قاری بھی بناؤ، دین دا عالم بھی بناؤ، مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دے فرمان تے چلن والا بھی بناؤ. اگلا جمعہ المبارک انشاءاللہ العزیز ماں کی عظمت پڑھایا جائے گا. واخر دعوانا الحمدللہ رب العالمین.